بھی مشکلات کا سامنا کر دینے مولا کریم حضرت اویس کرنی دے توسل نال مولا آسانیاں پیدا فرما مولا کریم مولا رحیم جنہ دے نقصانات ہوئے مولا کریم جڑے بے گھر دے گھر عطا فرما مولا کریم جڑے بے آسرا آسرا فرما مولا کریم حالات جن دے جسن مولا انہاں تیرے حبیب کا ذکر نہیں چھوڑیا تیرے محبوب کا جشن بھی کیتا ہے محبوب کا ذکر میلاد بھی منایا مولا انہاں دے دلائیں جو بھی آسانے امیدانے حضور تے ذکر میلاد دے صدقے پوریاں فرما ساڈے ملک پاکستان دی خیر فرما پاکستان دے اندر وسن والےاں دی خیر فرما مولا کریم پاکستان دی سرحداں دی حفاظت فرما مولا کریم جڑے احباب صلاح کی ذات دے اندر آئے مولا انہاں واسطے کوئی نیک وسیلہ پیدا فرما مولا کریم جڑے لوگ انہاں دی مدد پہ کردے جو کرتے ہیں مولا کریم انہاں نوں ہمت اور استقامت عطا فرما مولا سانو سب زندگی شان آئی موت ایمان آئی عطا فرما کریمہ بخشائے بہرحال ماں کہ ہست مسیرے کو مند ہوا ندارہ بغیر تو فریاد رس تو ہی آسی آرہ خطا بخش بس نگاہ دار ناراض راہ خطا در گزارو صفا فرما خدایا حق بنی فاطمہ کے برقول ایمان کنم خاتمہ اگر دعوت حضرت بنی برقبول منو دست داودان آل رسول منو دست داودان آل رسول منو دست داودان آل رسول وصلی اللہ تعالی علی رسول خیر خلقہ سیدنا و مولانا محمد و علی آلہ و اہل بیتہ و اصحابہ اجمعین برحمتہ